امریکی صدر ٹرمپ نے ایران نوں دھمکی دتی اے کہ جے دوبارہ معاہدہ نہ کیتا گیا تے دوبارہ حملہ کیتا جا سکدا اے۔ دوسری طرف ایرانی صدر مسعود پزشکیان نے ایرانی کمانڈر ان چیف نال ملاقات وچ ایرانی فوج دی بہادری تے کارکردگی دی تعریف۔ ایران نے معاہدہ نہ کیتا تاں دوبارہ حملہ کراں گے۔ امریکی صدر ٹرمپ نے ایران نوں اک وار فیر دھمکی دے دتی۔ ٹرمپ نے واشنگٹن وچ میڈیا نال گل کردے ہوئے آکھیا کہ امریکہ ایران دے جواب دا کجھ روز تک انتظار کرے گا۔ جدوں تک معاہدہ نہیں ہوندا، ایران نوں کسے قسم دا ریلیف نہیں دتا جائے گا۔ امریکی چینل نے انٹیلی جنس حوالے نال انکشاف کیتا ہے کہ ایران دے فوجی بحالی توقع توں زیادہ تیز ہے تے ایران نے ڈرونز دی پیداوار دوبارہ شروع کر دتی ہے۔ چینل دے مطابق ایران دی تیاری نال خطے وچ سیکیورٹی خدشات اک وار فیر ودھ گئے نیں۔ ایرانی صدر مسعود پزشکیان نے ایرانی کمانڈر ان چیف امیر حاتمی نال ملاقات کیتی۔ ایرانی صدر نے آکھیا کہ ایرانی حکومت اپنی مسلح فوج دے شانہ بشانہ کھڑی ہے تے دفاعی صلاحیتاں نوں ودھان دے منصوبیاں دی حمایت کرے گی۔ انہاں نے جارحیت دا مقابلہ کرن تے ایرانی فوج دی بہادری تے کارکردگی دی تعریف کیتی۔ میجر جنرل امیر حاتمی نے آکھیا کہ ایرانی فوج ہائی الرٹ تے نیں تے کسے وی خطرے یا جارحیت دا فیصلہ کن جواب دین لئی مکمل تیار نیں۔